ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما أما بعد فيا أيها الناس إن خير الكلام كلام الله وأصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفسه ونفخه بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا الصديق
جی حمد و ثنا دے لائق اللہ رب العالمین احکم الحاکمین خیر الرازقین دی ذات بابرکات انگن لا قدار درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء والمرسلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دوستوں اور بزرگوں قابل سخت احترام دینی اسلامی ماں اور بہنوں، جڑا مہینہ اس وقت گزر رہا ہے اس مہینے کا نام ہے شعبان اور عربی مہینے کا یہ 9واں مہینہ ہے۔ امام کل کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس مہینے کے اندر کثرت کے نال روزے رکھتے سن، جس طرح اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ وہ بیان کرتی ہیں کہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم روزہ رکھی جاندے حتیٰ کہ اسی یہ کہہ اٹھتے ہیں کہ ہوں اللہ کے نبی اس مہینے میں کوئی روزہ چھڈن گے۔ کسی وقت ایسا ہوتا اینے روزے چھڈ دیتے ساڈے دل میں خیال آتا کہ ہوں اس مہینے میں اور کوئی روزہ نہیں رکھنا، اور ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بھی بیان کرتی ہیں کہ میں اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نہیں دیکھا کہ آپ نے 2 مہینے کے پے در پے روزے رکھے، مگر شعبان اور رمضان کے روزے آپ ایسا وقت بھی آتا سی کسی وقت آپ کی زندگی کے اندر 2 مہینے کے مسلسل روزے رکھتے ہیں۔ محدثین نے پہلی اور دوسری حدیث کے تطبیق یہ پیدا کی ہے کہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم شعبان کے اندر کثرت کے نال روزے رکھتے ہیں، جدی وجہ کے نال ازواج مطہرات نے یہ بیان کیا کہ یہ پورے مہینے کے روزے رکھتے ہیں۔ ویسے بھی آپ کا معمول سی ہر ہفتے سوار اور جمعرات کا روزہ رکھتے سن، پھر 13 14 15 کا بھی روزہ رکھتے سن، تو اس مہینے کے اندر مزید ہور بھی روزے رکھتے سن۔ یہ پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو منقول ہے، اور اس مہینے کے اندر اگر کوئی رب کی زیادہ بندگی کرنا چاہتا ہے کہ انہوں چاہیے کہ وہ اس مہینے کے اندر کثرت کے نام روزے رکھے۔ باقی جڑے فضائل اور اس مہینے کے اندر لوگوں نے کام شروع کر دیتے ہیں وہ کسی بھی صحیح سند والی حدیث کو منقول نہیں، ذکر نہیں۔ 6 روایات بیان کی جاتی ہیں اور 6 دیا 6 روایتیں ہی صحیح ہیں۔ نبی نے 100 بھی کٹھے ہو جان تو ایک اکھا بڑا نہیں بنتا۔ باہر لوگوں کا پتہ کی خیال ہے جی جدو ضعیف حدیث زیادہ آ جان تو پھر وہ صحیح تک پہنچ جاتی ہے۔ انہوں نے جواب کی ہے کہ اگر 100 نبینہ ہو جائے کٹھا یا 1000 نبینہ کٹھا ہو جائے ایک اکھا بڑا بن جائے، وہ لکھاں بھی حدیثاں ہون ضعیف وہ ایک حدیث صحیح نہیں بن سکتی۔ اور یہ بھی بات ذہن نشین کر لو، پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی نسبت دے نال کوئی حدیث بیان کرنا جیڑی آپ کی زبان وچوں نہیں نکلی تے امام کائنات نے فرمایا ایسا بندہ اپنا ٹھکانہ جہنم کے اندر بنا رہا ہے۔ کیوں کہ انہیں ایک اس ہستی کے اتنے الزام لا دیتا ہے کہ جڑی ہستی رب کی اجازت تو بغیر کوئی بات کرتی نہیں۔ وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى، میں پیغمبر تے اپنی مرضی نال بولدا ہی نہیں جب تک اسی آسمان تو وہی نازل نہیں کر دیتے۔ اور ایک فارسی دا شارح حدیث لکھدا ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم ہرگز نہ گفتے تا گفتے نہ جبرائیل و جبرائیل ہمہ نہ گفتے تا گفتے نہ کردگار،
जिब्राईल अलैहिस्सलाम जब तक पैगंबर से वही लैके नहीं आते पैगंबर बोलते नहीं और जिब्राईल वही लैके आते नहीं जब तक रब्बुल आलमीन उन्होंने भेज नहीं देते। एक दफा नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल जिब्राईल अलैहिस्सलाम ने वादा कर लिया मैं कल तुहाडे नाल मुलाकात करांगा। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दोस्ती आमद उत्ते बेहतरीन किस्म के सूट पहनिया खुशबुआं लाइया और मसनद के उत्ते खप के बैठ गए। जिब्राईल आए अगला दिन भी नागा 10 दिन गुजर गए। अल्लाह के प्यारे पैगंबर बतहाए मक्का के अंदर जा रहे सड़के कह लगे तुसी वादा किया कि मैं कल तुहाडे नाल आके मिलांगा आए ही नहीं तुसी ते वो कह लगे अल्लाह के प्यारे पैगंबर मा नतनज़्ज़लु इल्ला बिअम्रि रब्बिक असी आसमान को जमीन वाल नहीं उतर सकते जब तक तेरा रब इजाजत ना दे दे। लहू मा बैना अयदीना व मा खल्फना ओदे वास्ते वे जो साडे सामने वे ते जो साडे पीछे वे। ते नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम यार मैनू ते ख्याल आ रहा सी शायद तुसी भुल गए। ते जिब्राईल अलैहिस्सलाम कहने लगे ऐ अल्लाह दे प्यारे पैगंबर असीं ते भुल सकदे हां वमा काना रब्बुका नसिया जेड़ा तेरा रब सानू भेजण वाला है वो कभी भी नहीं भुलिया। ओनू पता हुंदा कि मैं किस वक्त किस जगह ते की दे के जिब्राईल अलैहिस्सलाम को प्यारे पैगंबर वाल भेजना वो भुलण वाली हस्ती ने। वमा काना रब्बुका नसिया तो प्यारे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम एक फरमान आली शान भी सुन लो। सही मुत्ता इमाम मालिक के अंदर सही संत के नाल रवायत है। इमाम कायनात जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मा मिन शैइन फीहि खैरुल लकुम इल्ला अंबातकुम बिही। लोगों कोई ऐसी चीज नहीं शरीयत के अंदर जे चीज के अंदर ताडे वास्ते किसी किस्म की कोई भलाई सी मगर मैं वो चीज तुहानू दस के जा रहा वमा मिन शैइन फीहि शर्रुल लकुम और कोई ऐसी चीज नहीं जिहदे अंदर ताड़ा नुकसान सी ताड़े वास्ते शर सी ताड़े वास्ते वो गुनाह दा काम सी इल्ला नहैतुकुम अन्हु मगर मैं मुहम्मद तुहानू ओदे तो मना करके जा रहा हूं। एहो ही ते वजह रब्बुल आलमीन ने अपने कुरान के अंदर पैगंबर की बाबत ए बात ऐलानिया तौर पे कही मा ताकुमुर रसूल फखुजूहु व मा नहा अनकुम फंतहु वत्तकुल्लाह। वो जड़ी चीज मेरे पैगंबर तुहानू दे देन उन लै लो ते जिहदे तू रोक देन ओदे तू बाज आ जाओ ते अल्लाह को डरते रहो। इस वास्ते प्यारे पैगंबर ने सारी शरीयत ओ लोगों तक पहुंचा दी है। और जिहड़ी मैं इब्तिदा अंदर आयत पढ़ी आयत का टुकड़ा पढ़िया ये पता किस मुकाम से नाज़िल होया। प्यारे पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सारिया जंगां तो फारग हो के हत्ता के फतह मक्का भी हो गई तबूक का इलाका भी रब ने प्यारे पैगंबर के मुकद्दर के अंदर कर दिता ते आप 11 हिजरी नूं हज करने वास्ते गए ने ते इमाम कायनात जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल 1,44,000 का मजमा और आप अरफात के मैदान के अंदर खलोते ने ते अल्लाह रब्बुल आलमीन ने वेख्या सहाबा दा ज़ौक शौक मसाइल बयान कर रहे हैं। अल्लाह के प्यारे पैगंबर वो बड़े ज़ौक के शौक नाल सुन रहे हैं आप दीन बयान कर रहे हैं वो दीन नूं आप को समझ रहे हैं ते इमाम कायनात जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबा दा ये ज़ौक शौक देख के ना अल्लाह ने आसमान को वही नाज़िल की थी अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। ओ कायनात के अंदर बसने वाले लोगों अज दे दिन मैं ताड़े दीन नूं ताड़े ते मुकम्मल कर दिता है वातममतु अलैकुम नेमती और मैं अपनी नेमत नूं भी ताड़े ते पूरा कर दिता है
ورضیت لکم الاسلام دینا۔ اور اے کائنات کے اندر بسنے والے لوگوں، میرے نبی دی شانہ بشانہ چلنے والوں، اگے پیچھے حرکتہ کرنے والوں، میں تاڑے واسطے اسلام بطور دین پسند کر لیا ہے۔ کوئی اسے واسطے تے کہندا ہے اسلام تیرا بڑی شان دائے، اسلام تیرے رب جان دائے، اسلام تیرا بڑا ہی بلند، اسلام تیرا تے رب نوں پسند ہے۔ اللہ رب العالمین نے ورضیت لکم الاسلام دینا۔ جس نے پیارے پیغمبر نے عالی شان خطبہ، جنہوں خطبہ حجۃ الوداع کیا جاتا ہے، وہ سارے دے سامنے بیان کر دیتا۔ تے امام کائنات نے اعلان کیتا، اے لوگوں مینوں ایک گل تے دسو، کیا میں رب دا دین تہاڈے تک پہنچا دیتا ہے کہ نہیں؟ امام کائنات نے ایک باری بھی پوچھیا، دوسری باری پھر پوچھیا، تیسری باری پھر پوچھیا، تے صحابہ کہنے لگے اللہ دے پیارے پیغمبر صرف دین پہنچایا ہی نہیں، او دا حق بھی تسی ادا کر دیتا ہے۔ تے امام کائنات نے انج کر کے آسمان وال انگلی کھڑی کیتی، تے انج کر کے انساناں دے وال انگلی دا اشارہ کیتا، تے نال اپنی زبان اقدس دے اندروں پیارے پیغمبر نے اعلان کیتا، اللہم اشہد، اللہم اشہد، اللہم اشہد۔ اے اللہ تیرے بندے کہہ رہے نے کہ میں تیرا دین انہاں تک پہنچا دیتا ہے، اے میرے ربا تم یہ دیتے گواہ ہو جا۔ اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ ان دین دے اندر نہ اضافے دی کوئی گنجائش ہے، نہ دین دے وچوں کسی چیز نو کڈن دی کوئی گنجائش ہے، نہ اس اندر کوئی کمی کر سکتا ہے، نہ اس اندر کوئی زیادتی کر سکتا ہے۔ کمی کرنے والا بھی دائرہ اسلام تو خارج، زیادتی کرنے والا بھی دائرہ اسلام تو خارج۔ اس واسطے دوستو بزرگوں رب دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نازل ہون والی شریعت نو سمجھیا کرو، آپ دے دین حنیف نو سمجھیا کرو، اور رب دے کولوں اے بھی دعا کریا کرو، اللہم اصبحنا علی فطرت الاسلام وعلی کلمت الاخلاص وعلی دین نبی کا محمد وعلی ملت ابراہیم حنیفا مسلما وما کان من المشرکین۔ اللہ سے صبح کی دیئے، فطرت اسلام تے کی دیئے، اور تیرے پیارے پیغمبر دے دین تے کی دیئے، اور تیرے پیغمبر ابراہیم خلیل اللہ کی ملت تے کی دیئے، جڑے سارے کو جدا ہو گئے ربا تیرے نال مل والے سن، اور ابراہیم شرک کرن والے نہیں سن۔ ابراہیم دی ملت کیے میں قربان جاواں، انہاں دی عظمت تو، انہاں دی شان تے رفت تے بلندی تو اللہ دے سامنے کھڑے ہو کے اعلان کر دیتا، ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین لا شریک لہ و بذالک امرت وانا اول المسلمین۔ بے شک میری نماز، میری قربانی، میری زندگی تے میری موت للہ رب العالمین، اس اللہ واسطے جڑا سارے جہاناں نوں پالن والا ہے، لا شریک لہ، میرے رب دا کوئی شریک نہیں۔ اس سے بعد دا رب نے مینوں آرڈر دیتا ہے کہ اے ابراہیم مینوں وحدہ لا شریک من لا، میری وحدانیت دا اعلان کر دے، میری وحدانیت نو اپنے دے سامنے، بیگانیاں دے سامنے، حاکماں دے سامنے، محکوماں دے سامنے بیان کر دے، لا شریک لہ و بذالک امرت وانا اول المسلمین۔
رب نو ابراہیم علیہ السلام دی اے بات اتنی پسند آئی، اے بات اتنی رب العالمین نو اعلیٰ قسم دی لگی، اللہ رب العالمین نے اپنے آخر و زمان پیغمبر جناب محمد گونج پہ جائے کہو صلی اللہ علیہ وسلم، اے نبی جی تسی بھی کہہ دیو قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین لا شریک لہو و بذالک امرت وانا اول المسلمین۔ پھر میں کیوں نہ کہاں اللہ رب العالمین دے اس قول دوبارہ کیوں نہ اپنی زبان چود رہا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اس بات ہے دوستوں تے بزرگوں، اللہ رب العالمین نے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس بات کو آگاہ فرمایا، پیغمبر نے سانو اس بات کو آگاہ فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے نبی جی اپنی امت دے لوگاں نو کہہ دو جیڑا بندہ صبح دے ٹائم پچھلے ٹائم شام دے ٹائم تین بار ایک کلمہ کہہ دے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا، ایسا بندہ جڑا اے کلمہ تین باری صبح تے تین باری شام نو کہندا ہے میرے تے واجب ہو جاندا ہے، بندہ میرے تے راضی ہو گیا ہے، ہن میں بندے نو اپنے تے راضی کرنا ہوں۔ اس واسطے دوستو رب العالمین نے دین کو مکمل کر دیتا اور پیارے پیغمبر جناب محمد الرسول نے بیان کر دیتا۔ ہونے کے اندر کوئی خرافات پیدا کرے گا جہنم دا ایندھن بن جائے گا اور صاحب کا نیکیاں نو بھی برباد کرنے والا بن جائے گا۔ دوستو بدعت دے نال صرف یہ نہیں کہ اس بدعت دا گناہ ملتا ہے، صاحب کا ساریاں نیکیاں بھی برباد ہو جاندیاں نے۔ اور امام کائنات فرماندے ہوندے سن جیڑا بندہ کوئی دین دے اندر نوی ایجاد کردا ہے اللہ رب العالمین اس بدعت دے عوض دے اندر میری سنت او دے دور کر لیندا ہے، دوسری بدعت دا ارتکاب کرتا ہے، دوسری سنت بھی نکل جاندی ہے، تیسری بدعت دا ایجاد کرتا ہے، تیسری سنت بھی ختم ہو جاندی ہے، حتیٰ کہ او دے اندر بدعتاں آندیاں جاندیاں نے سنتاں ساریاں ہی ختم۔ اور 15ویں شبان دی جڑی بیان کیتی جاندی ہے اور دلیل پہلی کدے کو لئی جاندی ہے قرآن کولوں، آندے نے شب قدر ہو رہے تے شب برات ہو رہے، لیکن رب نے شب قدر بھی اوہی تے شب برات بھی اوہی بیان کیتی ہے۔ کتھے آندا ہے جی سورہ دخان دی ابتدائی آیتاں حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین۔ حامیم 7 سورتاں دے شروع دے اندر رب العالمین نے ایس جملے نو بیان کیتا جے ایناں دوواں حرفاں نو بیان کیتا ہے۔ حامیم ایدیاں مراداں اللہ ہی جاندا ہے، والکتاب المبین مینوں قسم ہے اس کتاب دی جن نے ہر مسئلہ ہی کھول کے بیان کر دیتا ہے، کسی مسئلے کے اندر خفا رکھی ہی نہیں، ہر مسئلہ رب دے قرآن نے کھول کے بیان کر دیتا ہے۔ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ، اسی قرآن نو نازل کیتا ہے، واضح کتاب نو نازل کیتا ہے ایسی رات دے اندر جڑی برکت والی ہے۔ اور دوسری جگہ پہ اللہ نے فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ،
اسی اس رات نو قدر والی، اس قرآن نو قدر والی رات کے اندر نازل کیتا ہے۔ وہ جیڑی رات اندر قرآن اتریا ہے وہ رات قدر والی، جس شہر میں اتریا ہے وہ شہر قدر والا، جس نبی تے اتریا ہے وہ نبی قدر والا۔ اللہ نے قدر والا کیوں انہوں کیا ہے؟ کیونکہ اس رات کے اندر برکتیں رکھ دیتیاں گئیاں نے۔ صحابہ نے 4 انبیاء دے واقعات پڑھے کہ جنہ 60 سال دن دے وقت روزہ، رات دے وقت کیا جہاد فی سبیل اللہ، صدقہ و خیرات رب دے دین دیاں تبلیغاں دے اندر گزار دیتیاں، 60 سال دی عمرہ۔ صحابہ نے کیا اللہ دے پیارے پیغمبر ساڈیاں تیریاں عمرہ ہی نہیں، تے بندے نو ہوش آندیاں بھی تقریباً 15-16 سال لگ جاندے نے۔ ساڈیاں تے ساریاں ہی عمرہ 60 سال دیاں یا 70 سال دیاں، بہت گھٹ لوگ نے جڑے 17 تو اتے جاندے نے۔ حضرت یحییٰ دا واقعہ پڑھیا، حضرت زکریا دا واقعہ پڑھیا، حضرت شمویل دا واقعہ پڑھیا، حضرت شمعون دا واقعہ پڑھیا۔ اینیاں ہی بات تا اسی تے کر ہی نہیں سکتے، لیکن ساڈا دل کردا ہے۔ اللہ نے فرمایا دل کردا ہے ایک رات رب لکھے لا دے، وہ 60 سال کی تینوں 82 سال دی عبادت کا ثواب دے دے گا۔ انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ قدر والی رات 1000 مہینے نالوں بہتر ہے۔ 82-83 سال عمر بنتی ہے۔ اے رات رب کی بندگی میں تو گزار دے، میں 83 سال کی عبادت تیرے کھاتے میں رکھ دیں۔ اور لوگوں اے انعام بھی صرف پیارے پیغمبر جناب محمد کی امت واسطے ہے۔ ایک دفعہ اللہ دے نبی بیٹھے نے، آپ نے میں ایک بندہ عاجز آ گیا اس بات تو کہ رات سون تو پہلا 10 پارے پڑھ لوے۔ صحابہ نے کیا اللہ دے نبی آوا یستطیع احد، کیا کوئی یہ دی طاقت رکھتا ہے 10 پارے روزانہ وہ سون تو پہلا پڑھ سکے؟ آپ نے فرمایا سورہ اخلاص ایک باری پڑھ لے، میں 10 سپاریاں دا ثواب جیڑا وہ دے کھاتے وچ لکھ دینا۔ اے رب نے اجازت دیتا ہے صرف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، کسے امت نو اجازت نہیں دیتا گیا۔ اور پہلی امتاں تے بڑے بوجھ سن، رب نے سارے ہی اتار دیتے، لیکن امت محمدیہ نے اپنے اتے آپ بوجھ پا لے۔ جی جدوں شبان دی نصف رات 15ویں رات ہو گئے، قوموا لیلہا وصوموا نہارہا، او دی رات دا قیام کرو، او دے دن دا روزہ رکھو۔ کسے صحیح سند نال یہ حدیث منقول نہیں، ہاں عموم کے اندر انہوں داخل کر سکتے ہو۔ عموم کی ہے کہ جیڑا بندہ 13 14 15 دا روزہ رکھتا ہے، رب وہ دے کھاتے دے اندر پورے مہینے دے روزے کا ثواب دے دیتا ہے۔ لیکن صرف 15ویں دا روزہ، باقی روزے تو معاف کر دیتے جان، ایک بدعت ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو حدیث ثابت پھر یہ ثواب بیان کیتا جی 60 سال دے روزے دا ثواب رب دے کھاتے میں لکھ دیتا۔ سب تو زیادہ حدیث جانتے نے پہچانتے نے
جس روزے دا نفلی روزے دا ثواب اللہ دے پیارے پیغمبر نے بیان کیتا ہے وہ عرفے دے دن دا روزہ ہے. پتہ کتنے سالوں دے گناہ معاف ہوتے؟ 2 سالوں دا. آپ نے میں احتسب علی اللہ جڑا عرفے دے دن دا روزہ رکھدا ہے مینوں اللہ کو امید ہے اللہ او دے سابقہ سال دے بھی گناہ معاف کر دیندا ہے آئندہ ہون والے سال دے بھی گناہ معاف کر دیندا ہے. سب تو زیادہ فضیلت اس روزے کی تے اے 60 سال دی او کہے گا 60 سال میری عمر نہیں ایک کوئی روزہ رکھ لاں گا 15ویں دا باقی روزے رکھنے کی ضرورت نہیں. دوستو انہاں چیزاں نال بد عملیاں ہوندیاں نے دین تو دوری پیدا ہو جاتی ہے. اور قصوروار کون ہے؟ مولوی. انہیں پیٹ کی خاطر ایسا ڈونگ رچا دیتا ہے چلو رات کو مطلب ہے افطاری دیا گے کچھ گھر بھیج دے گا کچھ آپ اپنا پیٹ بھر لے گا 4 دن سوکھے لگ جائیں گے. لیلہ قدر اور لیلہ مبارکہ ایک چیز ہے 2 چیزاں اللہ نے برکت کیوں انہوں کیا ہے کیونکہ 83 سال دی عبادت دا بندہ مستحق بن جاتا ہے اس رات دا قیام کرنا. قرآن نے نفی کر دیتی. قرآن کے اندر دوستو تعارض نہیں کہ ایک آیت دوسری آیت کے خلاف آ جائے یا صحیح حدیث کے خلاف اللہ کے نبی بیان کر دیں بلکہ حنفیت دا دے قانون ہے اذا تعارضتا تساقطا جس ویلے 2 آیتاں ایک دوسرے میں ٹکرا جان دونوں گر جاندیاں نے 2 کے عمل کیتا جائے جس طرح پھر وہ کے آیتاں بیان کرتے ہیں وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ جس ویلے قرآن پڑھیا جائے خاموشی نہ سنو. دوسری جگہ تے اللہ کہتا ہے فَقْرَؤُوا مَا تَيَسَّرَ مِنَ الْقُرْآنِ پڑھو جو آسانی نال قرآن پڑھ سکتے ہو. ایک وچ پڑھن دا حکم ہے ایک وچ خاموشی دا حکم ہے لہذا دونوں گئے استغفر اللہ. اور دوستو قرآن ایسی چیز ہے کہ اندر اختلاف ہے ہی نہیں. اللہ خود قرآن مجید کے اندر فرماتے ہیں اگر اے قرآن اللہ تو علاوہ کسی اور دی طرفوں ہوندا لَوَجَدُوا فِيهِ اخْتِلَافًا كَثِيرًا یہ اندر بہت زیادہ اختلاف ہوندا. اختلاف کیوں نہیں؟ اینوں اتارن والا رب ہے جدا علم اینا حاوی ہے. رب نو پتا ہے کہ اے معاملہ میں کیویں بیان کیتا ہے تے ایدا کس طرح بیان کرنا ہے. اے کوئی عمل یار گجراتی مولوی تھوڑا ہے کتاب لکھی انبیاء سارے نور ہوندے نے کتاب دے شروع وچ یہ لفظ لکھ دیتے انبیاء کی نے نور نے جس ویلے درمیان میں پہنچیا بلکہ درمیان تو پہلے آندا کوئی نبی عورت بن کے نہیں آئی. کوئی عورت نبی بن کے سارے نبی مرد سن. وہ اپنی گل کی خود تردید کرن دیا ہے اینو کہندا نبی نور ہے پھر کہندا نہیں سارے نبی مرد سن. عورت کوئی نبی کسی نے کیا مولوی صاحب دوسری دیا شروع میں کیا لکھیا ہے کیوں کہتا نہیں آندا یار ذہن گم گیا. اور رب دا علم ہے بھی ہے رب نو پتا ہے میں کیڑی گل کیتی ہے تے ایندا کیڑی کرنی ہے. لہذا لیلہ قدر تے لیلہ مبارکہ ایک کوئی نہیں کیونکہ اوتھے بھی اللہ نے فرمایا تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر. اور ایتھے بھی رب نے کیا فیہا یفرق کل امر حکیم. اس رات کے اندر ہر حکمت والے معاملے نو سر انجام دیتا جاتا ہے.
کنے مرنا ہے تے کنے جینا ہے، کنے نیکی کرنی ہے تے کنے برائی کرنی ہے، کنے فقیر ہونا ہے تے کنے مالدار ہونا ہے، کنے گداگر بننا ہے تے کنے بادشاہ بننا ہے، یہ سارے دے سارے فیصلے اس رات دے اندر کیتے جاندے ہیں تے وہ قدر والی رات، وہ ہی برکت والی رات۔ پھر ایک اور حدیث بیان کی جاتی ہے کہ اللہ اس رات نو آسمان دنیا دے آ جاندہ ہے، اللہ ہر ایک نو بخش دیندہ ہے، مگر مشرک تے مشاہن رب دی ذات میں شرک کرنے والا تے اپنے دل دے اندر کسی دے بارے بغض کینے رکھنے والے کو اللہ معاف نہیں کرتا۔ لوگوں صرف نصف شبان دی رات رب نہیں نازل ہوتا، صحیح سمجھنا صحیح حدیث اللہ جس نے ہر رات کا پچھلا پیر شروع ہوتا تے آسمان دنیا دے آ جاتا تے رب کینا آوازاں ماردا جے ادھی راتی رحمت رب دی کرے بلند آوازاں منگن والے کارن کھلائی مولا دا دروازہ، ادھی رات ہو گئی، رب دی رحمت قریب آ گئی ہے، رب اپنی شان دے مطابق آسمان دنیا تے آ چکے نے، بندیا رب دے پکارے سندا جا تے اینا پکاریاں دے نال رب نو پکاردا جا۔ پہلا پکارا رب کی دیتا ہے حل من مسترزقن، کیا ہے کوئی فقیر مسکین ندار فاقیاں دا ستایا ہویا، بھکھاں دا ماریا ہویا، کئی دن دے گھر فاقے نے روٹی رج کے کھادی نہیں، آئے رات دی طریقی دی اندر میرے کو رزق منگ لے، فارزقہو میں رب وعدہ کرنا میں او دے واسطے رزق دے پرنالے کھول دیاں گا، میں او دے واسطے رزق دے پرنالے کھول دیاں گا، آئے منگے جو منگنا چاہتا ہے، آجا منگلا جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، کیوں ہوئے غیران دے جانا ہے، کہو لا الہ الا اللہ، وہ یا میرے کو مانگ تیرے ساری فاقے دور کر دیا گا۔ تے بندے نو دنیا دے وچ رزق دی ضرورت ہے نا، اور رزق دے اندر ہر چیز جے، صرف اے نہیں سونا چاندی آ جائے پیسے آ جائے، ہر چیز نو رب نے رزق کیا ہے۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، جو کچھ اسی انہاں نو دیتا ہے او دے وچوں خرچ کر دینے اللہ دے رستے اندر۔ اللہ فرماتے نے دین والا بھی میں تے میرے رستے وچ میرا دیتا ہویا بندہ جس ویلے خرچ کرتا ہے تے رب کہندا ہے میں کہنا میرے بندے نو مینوں قرض دے دیتا ہے، تے پھر میں قرض بہت اچھا کر کے وہ سامنے پیش کراں گا۔ پتہ کہ میں رب قرضہ واپس کرتا جے، آپ نے ماں جڑا دل دی خوشی نہ میری رضا دی خاطر صرف کھجور دا ایک دانہ خرچ کردا ہے، اللہ فرماتے نے میں اونی کھجور اپنے سجے ہاتھ میں پکڑ لینا وا، اونوں بڑھانا چڑھانا شروع کر دینا وا، جس طرح تہاڈا ایک گھوڑے دے بچے دی تربیت کردا ہے کہ جوان ہوئے گا ایدی کمر تے بیٹھ کے میں اپنی حاجتاں پوریاں کراں گا، رب دے رستے اندر جہاد کراں گا۔ اللہ رب دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا ہی رب وہ کھجور دی تربیت کرتا رہتا ہے حتیٰ تکون مثل احد، حتیٰ کہ وہ کھجور احد پہاڑ دے برابر ہو جاندی ہے۔ کوئی ایسا صداقت، ایسا سرمایہ دار مالدار اینی کو کھجور نو پہاڑ دے برابر کر کے پھر تر اسیلہ دا ہے؟ سب تو زیادہ سگی اس دنیا کے اندر جڑے آئے نے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، لیکن اینی صداقی پیارے پیغمبر نے نہیں کی۔
ایک دفعہ ایک رابی اونٹ لے کے آ گیا، اللہ کے نبی ہے تھے پاس ایک توحفہ ہے، آپ نے قبول کر لیا، ہوں اتنے بہ گیا، خواہش یہ کہ اللہ کے نبی بھی دے، آپ نے ایک اونٹ دیتا، بندہ ناراض، دوسرا دیتا پھر ناراض، حتیٰ کہ 10 اونٹ دے دیتے ایک اونٹ دے کے، بندہ پھر ناراض، آتا ایڈی وڈی ہستی نو تحفہ دیتا ہے، وہ صرف 10 اونٹ۔ امام کائنات جناب محمد الرسول صلی اللہ علیہ وسلم فرمایا، او لوگو میں آئندہ ہر ایک دا تحفہ قبول نہیں کروں گا، تینوں قبیلیاں کو تحفہ قبول کروں گا، من قرشین، قریشی آدمی مینوں تحفہ دے گا میں قبول کر لوں گا، کیونکہ تحفہ دے کے اے پھر جتلا دے بھی نہیں تے او دی واپسی دی امید بھی نہیں رکھ دیں۔ او ثقفین یا بنو ثقیف دا تحفہ قبول کراں گا، انہاں دی عادت بھی قریشیاں والی، او دوسین یا دوس قبیلے دا کوئی بندہ تحفہ دے گا وہ میں قبول کراں گا۔ دوس قبیلے دے سن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، اور اس قبیلے دا سردار سی طفیل دوسی رضی اللہ تعالیٰ عنہ، میں تحفہ دیں گے قبول کروں گا، ورنہ کسی دا تحفہ قبول نہیں کرنا، میں قربان جاواں اور رب ایک کھجور دا پہاڑ بنا کے دے دے، اے میرے اللہ کی شان ہے۔ اور دوسری چیز، دوسری ندا، دوسری آواز، حل من مستغفر فاغفر لہ، ہے کوئی راہ دی طریقی دی اندر بخشش دی دعا کرنے والا، میں راہ دی طریقی اندر کسے نو کنوں کن خبر بھی نہیں ہون دیاں گا، وہ دے سارے گناہوں دی معافی دا کرم پھیر دیاں گا۔ راہ دی طریقی اندر آئے معافی منگے، سارے گناہ صاف۔ اس واسطے پیارے پیغمبر فرماندے ہوندے سن، لوگو پہلے پیر پچھلے پیر رب نو یاد کریا کرو، وَدُلْجَةً مِّنَ اللَّيْلِ، راہ دی طریقی وچ رب نو یاد کریا کرو۔ اے 3 وقت ایسے نے کہ جنہاں وچ رب دعا رد نہیں کردا۔ راہ اٹھیا کرو، اٹھیا کرو۔ اور ایک تانوں گل سمجھا دیا کہ جڑا رات اٹھ پیا پیشاب دے واسطے اٹھیا، تہجد واسطے اٹھیا، کسے تکلیف دی وجہ نال اٹھ پیا، تے اے کلمہ کہہ لوے، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک وَلَهُ الْحَمْدُ وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ۔ آپ نے میں اس تو بعد جیڑی بھی دعا کرے گا رب قبول کرے گا۔ اگر اس خوش نصیب نو 2 رکعتاں پڑھن دا موقع مل گیا پڑھ لیاں، قبل الصلاۃ، وہ دی نماز بھی قبول کر لی جائے گی۔ یار رب گارنٹی دے رہا نماز پڑھ میں تیری نماز قبول کراں گا، یار مزدوری کر میں تینوں اچھا صلہ عطا کراں گا۔ ہے کوئی رات کی طریقے اندر بخشش دی دعا کرنے والا، آئے فاغفر لہ، میں سارے گناہوں دے معافی دا کرم پھیر دے گا۔ اور تیسری صدا، تیسری ندا او کیے، حل من مستشفئن، ہے کوئی ایسا بندہ سارے ہسپتالاں میں چکر کٹ چکے ہیں، ساریاں ڈیفنسیاں، سارے ہومیوپیتھی، ایلوپیتھی اور سارے بڑے بڑے ڈاکٹر تے حکیماں کو جا چکے ہیں، کتے آرام نہیں آیا، آئے رات دی طریقی اندر میرے کو آگے شفا مانگ لوے، فاشفیہ، میں ساری بیماریاں دور کر دیاں گا۔ مولانا محمد صاحب شیخ پوری رحمت اللہ علیہ، اللہ جتھے تیرا شیر لیٹا کروڑا رحمتہ دی برکہ نازل فرما۔
ਆਂਦੇ ਫੈਸਲਾ ਬਾਅਦ ਜਲਸਾ ਸੀ, ਵੱਡਾ ਬੱਚਾ ਨਾਲ ਸੀ। ਰਾਤ ਜਲਸੇ ਤੋਂ ਲੇਟ ਆਏ ਤੇ ਲੱਤਾਂ ਵਿੱਚ ਬੜੀ ਦਰਦ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ। ਤੇ ਮੈਂ ਜਿਸ ਵੇਲੇ 4 ਵਜੇ ਤੇ ਲੇਟਿਆ ਤੇ ਮੈਂ ਬੀਵੀ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ, ਸੁੱਤੀ ਸੀ, ਨਹੀਂ ਸੁਣੀ। ਬੇਟੀ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ, ਉਹਨੇ ਵੀ ਨਹੀਂ ਸੁਣੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਦੌੜ ਮਾਰ ਯਾਰ, ਮੇਰੀਆਂ ਲੱਤਾਂ ਬੜੀਆਂ ਦਰਦ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਆ ਕੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਦਬਾ ਦੇ। ਆਂਦਾ ਅੱਬਾ ਜੀ ਤੁਸੀਂ ਦੇ ਵਿਹਲੇ ਬੈਠੇ ਨੇ ਗੱਡੀ ਵਿੱਚ, ਮੈਂ ਚਲਾਉਂਦਾ ਰਿਹਾ, ਮੈਨੂੰ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਥਕਾਵਟ ਹੋਈ। ਨੀਂਦ ਆਈ ਹੋਵੇ, ਸਫ਼ਰ ਤੋਂ ਬੰਦਾ ਆਇਆ ਹੋਵੇ, ਨਹੀਂ ਕੰਮ ਕਰਨ ਨੂੰ ਦਿਲ ਕਰਦਾ। ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਉਹ ਗੁਸਤਾਖ ਸੀ ਅੱਬਾ ਜੀ ਦਾ, ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਸੀ। ਤੰਦੇ ਜੇ ਗਿਆ ਤੇ ਆਇਆ ਲੈ ਕੇ, ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਯਾ ਅੱਲਾ, ਕੋਈ ਥੱਕਿਆ ਪਿਆ ਹੀ ਤੇ ਕੋਈ ਸੁੱਤਾ ਪਿਆ ਸੁਣਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਤੂੰ ਤੇ ਜਾਗਣਾ। ਅੱਲਾ ਮੇਰੀਆਂ ਲੱਤਾਂ ਨੂੰ ਬੜੀ ਦਰਦ ਹੋ ਰਹੀ ਹੈ, ਅੱਲਾ ਇਸ ਦਰਦ ਨੂੰ ਮਿਟਾਉਣ ਵਾਲਾ ਸਿਰਫ ਤੂੰ ਹੈ। ਤੇ ਤੇਰੇ ਵਾਅਦੇ ਨੇ کہ پچھلی رات میں آسمان دنیا تے آ جانا ہے تے جڑا میرے کو شفا طلب کردا ہے میں انہوں شفاواں دے دینا ہے۔ اللہ مینوں بھی شفا دی ضرورت ہے، لا یغادر سقما، اللہ ایسی شفا دے دے جڑی بیماری چھڈے ہی نہ، تکلیف چھڈے ہی نہ۔ آندے حالی اینے جملے زبان تو جدا بھی نہیں ہوئے، رب نے لتاں نوں آرام دے دتا۔ حل من مستشفین فاشفی لہو، اور تو تے اینا جملے نو ایک رات نال خاص کر دیتا ہے۔ اللہ فرماندے نے میں تے ہر رات نہیں اترنا وا۔ ایک اور خلافات پتہ کہنی آندے نے اس رات نو روحاں واپس آن گے۔ دوستو جیڑا مر گیا انہیں واپس آنا، ہوں ایک اعتراض کیتا جاتا ہے جی میرا ابا فوت ہوا، میری اما مر گئی ہے، میرا بھائی جڑا وہ دنیا تو چلا گیا، رات ملاقات ہوئی میری وہ، وہ اتنے نہیں آیا، تیری روح اتنے گئی۔ یہ زبردست دلیل لاہور ستے ہوں جڑے نیک آدمی نے، اللہ ہر ایک نو نیکی دی توفیق عطا فرمائے۔ تے بندہ نیک ہے، وہ آندا ہے مولوی صاحب رات کہا بھائی کی میں بیت اللہ دا طواف گیا، بیت اللہ چل کے لاہور آ گئے، بولو تیری روح اتنے گئی۔ مردے کی روح واپس نہیں آتی، تیری روح اتنے جاندی ہے، ملاقات رب کرا دیندا ہے۔ مردے دی کیوں نہیں آندی؟ اللہ دا قرآن کہندا ہے کلا انہا کلمۃ هو قائلها ومن ورائهم برزخ الى یوم یبعثون۔ ایک بات ہے بندہ اتنے کہے گا اللہ رب ارجعون، مینوں واپس لٹا دے۔ اللہ نیک عمل کرے گا، صوفی ثناء اللہ بن جائے گا۔ صوفی ثناء اللہ میں کسی بندے کا نام نہیں لے رہا، ثناء اللہ کا معنی کی ہوتا ہے؟ اللہ کی بہت زیادہ تعریفاں کرنے والا، اللہ تیری تعریفاں کرنے والا، تیری عبادت کرنے والا بن جائے گا۔ ایک کری واپس لٹا دے، اللہ کہتا وہ تیری گلاں نے، ہن واپس نہیں جانا، ہن تو ساڈے کول آ گیا، ہن واپسی کا امکان نہیں، ایتھے رہے گا۔ تے او دے نال جڑی ملاقات ہوئی ہے تیری، او تیری روح اتنے گئی۔ اللہ قرآن چ کہندا اللہ ہوئے یتوفی الانفس حین منامها، جڑا سون دے وقت بھی روحاں نو قبض کر لیندا ہے، تے کئیاں دی روحاں پھر اللہ ہمیشہ ہمیشہ واسطے قبض کر لیندا ہے، تے کئیاں دی روحاں چھڑ دیندا ہے۔ راتی چنگی بھلی آسا نے روٹی کھادی سی، چنگا بڑا گلا کرن ڈیا سی، چنگا بڑا مطلب ستا ہے، ستا ہی سو گیا، اور رب نے روح واپس کیتی نہیں۔
इसे वास्ते अल्लाह के प्यारे पैगंबर फरमाते हैं बिस्मिक रब्बी वज़ात जम्बी वाबे कारफाउ इन अमसकत नफ्सी फरहमहा व इन अरसलतहा फहफज़हा बिमा तहफ़ज़ु बिही इबादत सालिहीन। अल्लाह तेरे नाल अपने पहलू नाल बिस्तर ते लाए, अगर मेरी रूह नूं तू कब्ज़ कर ले ते रहम कर दे, ते जे अल्लाह इनू वापस उठा दे तो फिर वो उसने निगरानियां करी जिस तू अपने नेक बंदियां की निगरानियां कर। ये दुआ पढ़ के सोया कर, अपने वास्ते खुद बख्शिश की दुआ करके सोया कर कि अल्लाह इनू बख्श भी दें, जे फड़ लेते जे छड़ दे दिया हिफाजत भी करे। कभी नबी करीम सल्लल्लाहु अलैहि दुआओं वाला आओ तो सही, फिर उन्होंने रूहां आने वाली वास्ते बड़े अच्छे अच्छे खाने पका दे, लेपा पोती करते हैं, मसला बनाते हैं। इत्थे आके साडे बाबा जी ने बैठना, इत्थे मियाँ जी ने बैठना, इत्थे ओ दादी अम्मी ने बैठना, इत्थे ओ नानी अम्मी ने बैठना। अस्तगफिरुल्लाह, ये अपने को खुद साखता बातें। कोई मरन वाला वापस आंदा कि अच्छे खाने नहीं पका के रखोगे तो वो फिर की करके अपने घर दियां आके दीवारां चक्कणगे। एक करोड़ घट गए ना, उत्थे अड्डे ते एक मस्जिद है, बरेलवी भरावां ने उन्हें जवाब देता मौलवी तू वक्त नमाज नहीं पढ़ाता, मौलवी तू वक्त ना काम नहीं करता, मौलवी तू वक्त ना काम नहीं करता, लैटरीन साफ नहीं करता, क्योंकि साडियां जमातां इहो चाहदियां ने मौलवी नहीं नौकर है साडा। यार लैटरीन मौलवी को साफ करानी है। एक ना DSP है इस वक्त, बड़ा अच्छा आदमी है, एडी एडी लंबी दाढ़ी है। वो आंदा मैं हर वक्त ना मौलवी साहब ने क्या करना, मौलवी साहब सफाई सही नहीं होती। आंदा एक दिन मौलवी साहब मसला पूछ लिया, मौलवी बड़ा दनास है। आंदा मेरा दिल करता है मौलवी साहब मैं किसी खूबसूरत लड़की के शादी करा, अल्लाह मेरी मुकद्दर में खूबसूरत लड़की कर दे। मौलवी ने आख्या रोज मैनू आंदा लैटरीन साफ करके हो ना हो, मैं इनू लैटरीन दिला दूँ। आंदा मैं उन्हें क्या तू लैटरीन मस्जिद दियां रोज साफ करा कर, तेन अल्लाह खूबसूरत लड़की दे। आंदा सवेरे ही उन्हें आ जाना, बुरश लैके इंतजाम लैके मंजनिया उन्हें बदले में लैटरीन, अगले दिन फिर उन्हें यही काम करना। आंदा इत्तेफाक ऐसा होया वाकई उन्हें खूबसूरत लड़की मिल गई। आंदा हुण वो मुबल्लग बन गया इस चीज का। आंदा वो जिन्हें खूबसूरत बुढ़ी लैनी है लैटरीन साफ करे मस्जिद दियां। खैर मौलवी जिस वे जवाब हो गया, मौलवी साहब तुसी कल तुम सीधे नमाज नहीं पढ़ानी, खुतबा नहीं देना, खबरदार गेट आउट। मौलवी बड़ा परेशान हुआ, अपने पीर को चला गया। पीर साहब जवाब हो गया मसीह क्यों यार गल आंदा यार कोई मसला नहीं, 12 दिन तरले करके मस्जिद रखणगे। आंदा कोई नुस्खा दसो। आंदा नुस्खा ये है कि जिस जुमेरात आएगी ना या 15 शबान की आएगी, वड्डी सारी डांग फाड़नी के अपने कंधा अपने कोठे कुटने शुरू कर दे। तेनों लोग पूछेंगे क्यों मार रहे अपने मकान में, ते तू कहेंगे पहले तुम खाने भेजते सो, मैं आने वाले परखा खुआंदा सा, आने वाली रूहां खुआंदा सा, ते हुण तुसीं मैनूं जवाब दे दिता खाने नहीं भेजते। वो आके मेरी दीवारां चमड़े ने मोसा रोटी, मैं डांगा मार मार तेनों भजा लिया। उन्हें हाथ जोड़े तरले मिन्नतां कीतियां, मौलवी साहब तुहाडी बड़ी मेहरबानी, साडियां रूहां साडे मुर्दियां नूं ना मारो, तुसीं फिर मस्जिद विच बहाल ते तुहाडी तनख्वाह भी डबल ते ऐदा खाने भी डबल आउणगे। हाय ये सारे हीले बहाने ने मौलवियां ने अपना पेट भरने वास्ते ये चीज़ां पैदा कीतियां जी। रूहां आंदियां ने ते वो फिर दीवारां नूं चक्कण लग पैंदियां जे कोई खाने अच्छे ना पका के रखोगे। और जड़ी चली गई है रूह ने वापस आना, कल्ला इन्नहा कलिमतुन हुवा काइलुहा व मिन वराइहिम बरज़खुन इला यौमि युबासून। एक रवायत भी बयान करते हैं अन बाज़िल मुहक्किकीन। मुहक्किक दा माना पता की है?
अरबी के अंदर ये लफ्ज़ है मुहक्कक का, ਇਹਦਾ ਮਾਨਾ ਹੁੰਦਾ ਤहकीक करने वाला। ਤੇ ਜੇ तहकीक ਤੋਂ बगैर गल कर दवे ना ਤੇ फिर ਇਹਦਾ माना पता की करीदा, हुक्का पीने वाला, क्योंकि मुहक्कक हुक्के विचों निकलिया। अन बाज़ मुहक्किकीन, बाज़ हुक्का पीने वालों से रिवायत है कि अन्नल अरवाह तरजिउ यौमल खमीस, कि रूहां सुआर वाले दिन ते जुमेरात वाले दिन वापस आंदियां ने। फतकूमु अला बाब अहलिही, ते अपने घर वाले दरवाजे सामने खलो जांदियां ने ते पता की कहंदियां, आते मूनी या अहली या करीबाई, ओ मेरे घर वाले, मेरे करीबी रिश्तेदारों, मैनूं रोटी खाओ, मैं उत्ते भुखा मर गया। और जे जन्नत में गया तो भुखा नहीं मरेगा, जे जे दूसरे पासे चला गया तो किसी ने आउण नहीं देना। यह कित्थों आ गया, यह कित्थों आ गया? मैनूं रोटी खाओ, मैं उत्ते भुखा मर गया। अब कोई रूह वापस आंदी, जेड़ा चला गया वो चला गया, तेरी रूह उत्थे जाके मुलाकात करती। इस वास्ते यह खराफात ने, और एक बहुत बड़ी खराबी जी इस रात को की जाती है, वो की है, छुरियां पटाखे की शक्ल में अग आसमान वाल बरसाई जाती है। देखिया जी कि नहीं, शहरों में रिवाज घट गया, पिंडों में हाली भी बहुत ज्यादा। टिंड छनकना रावी का, तेरे बन्ने से बह के नावी का, अस्तगफिरुल्लाह, ते नाल टिन्ना फड़ियां ने, उन्होंने मोमबत्तियां लाइयां। कोई कंसेप्ट नहीं, एक मजूसियों का तौर तरीका है। अग बाल के उहदे गिरदा गीत नचते सन, वही मुसलमानों ने शुरू किया काम। ते साडे मौलवी भी एवें स्पीकर खोल लेंदे ने। ईदां ते शबरातां आईयां, घरां वाले घर आए, वो नहीं आए मुहम्मद बख्शा जिहड़े हत्थी दफनाए। की जरूरत है मौलवी तेनों ये गल करन दी? हदीस हो के तो ऐ बकवासात करदे। कोई शबरात का कंसेप्ट है ही नहीं दीन के अंदर। ऐ इस दिन लड़कियां भैनों मतलब शबरात भेजा करो, अस्तगफिरुल्लाह। अगों पिछों भावें भैन भुखी मारी हो, पुछया नहीं, ते शबरात घलनी है भैन नूं, शबरात घलनी है बेटी नूं, मुंडियां नूं अलग कर दिंदा, और तू फलानी फलानी चीज लैनी है, तू फलानी फलानी लैनी है, ताड़ी भैन नूं शबरात घलनी है। और धीआं हर वक्त भावें वो करोड़ां अरबां पत्ती क्यों ना होण, मां बाप के घर दी मुहताज हुंदियां ने। उंज तेरे कोल कदी सड़िया नहीं कि 2 रुपया भी उन्होंने तरी ते रखे, ते शबरातां तैनूं बड़ियां याद आ जांदियां। और ईदां नालों वध के इहदा इहतमाम कीता जांदा है। इस वास्ते दोस्तों बुजुर्गों, ये खराफात ने, इन्हां नूं समझो और इन्हां तों तौबा तैब हो जाओ। इंशाअल्लाह रब्बुल आलमीन सुन्नत मुतहरा दे उत्ते अमल करवाउण वाला तुहानूं बन जाएगा, और तुहाडे गुनाहां ते माफी दा कलम फेर देगा। अल्लाह रब्बुल आलमीन अगे दुआ है कि अल्लाह दीन हनीफ के पीछे लगन की तौफीक अता फरमाए, और इन्हें अल्लाह रब्बुल आलमीन पसंदीदा दीन समझ के इहदे मुताबिक अमल करा होने की तौफीक अता फरमाए। अकूलु कौली हाज़ा सुब्हानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अन ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका।